سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان دی پاکستان آمد دے سلسلے وچ سعودی حکومت دا چھ رکنی وفد انتظامات دا جائزہ لین لئی پاکستان پہنچ گیا۔ پاکستانی حفاظتی اقدامات دے تحت سعودی ولی عہد دا جہاز جیویں ہی پاکستان دی فضائی حدود وچ داخل ہووے گا، پاک فضائیہ دے جنگی طیارے معزز مہمان دے جہاز نوں اپنے حفاظتی حصار وچ لے لین گے تے اوہناں دے طیارے نوں بحفاظت نور خان ایئر بیس تے اتاریا جائے گا۔ ایس دوران تمام کمرشل پروازاں معطل رہن گیاں تے بے نظیر ایئرپورٹ سمیت نور خان ایئر بیس دی پارکنگ توں تمام نجی طیارے وی ہٹا لئے جان گے۔ سعودی ولی عہد نوں براستہ سڑک وزیر اعظم ہاؤس تک انتہائی سخت سیکیورٹی وچ لجایا جائے گا تے سیکیورٹی اہلکاراں نوں وی اپنی ڈیوٹی انجام دین لئی خصوصی پاس دتے جان گے۔ دوجے پاسے پوری پاکستانی قوم وی پاکستان دے وچ سعودی ولی عہد نوں اہلاً و سہلاً مرحبا آکھن دے انتظار وچ اے۔